تو پیارا ہے، پاویں نہیں مانے جنیا پھر بھی ہمارا ہے، کھچ دی یہ ڈوری ویرا جھولے وچ پا کے، دیندی یہ لوری شیما نسلوں نہ چاچے بابے شک نہ کائیے، اساں تے تاں بھی جندڑی اے دے نہ لائیے، لبلی خدائی ویرا جولی وچ پا کے، دیندی یہ لوری شیما کہندی یہ شیما ویرے مل نہیں لب دے، کہندی یہ شیما ویرے مل نہیں لب دے، مینوں جو ویرا ملیا اے فضل نے رب دے، لٹ لئی خدائی میں تے پیار اے دے نل پا کے، لیندی یہ لوری شیما اللہ جڑیاں پینا ویرانو ترسیاں، شیما دی لوری سن کے اکھاں نے برسیاں، تو اونا نو ویر دے دے فضل فرما کے، دیندی یہ لوری شیما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بالروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دی اندروں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 121
اس آیہ کریمہ دے اندر اللہ ذوالجلال نے اس بات کا تذکرہ بیان فرمایا ہے کہ اہل کتاب جنہاں نو اللہ ذوالجلال فرماندے نے میں کتاب عطا کیتی اور او عطا کردہ کتاب دی تلاوت اس طرح کر دے جس طرح حق کی ان دی تلاوت دا، اور یہ لوگ ان دے تے ایمان لے آن والے اور جنہاں نے انکار کیتا وہ لوگ نے خسارہ نقصان پان والے اٹھان والے۔ تذکرہ چل رہا ہے بنی اسرائیل دا، اور اللہ نے کتاب عطا فرمائی تورات انجیل، اور تورات انجیل یہ کتاباں اللہ نے عطا فرمائیاں، اور وہ لوگ جنہاں نے ان کتاباں دی تلاوت اس طرح کیتی جس طرح ان دی تلاوت کرن دا حق ہے، اور تلاوت دے حق دے بارے اندر مفسرین نے بہت ساری باتاں لکھیاں نے، اور انہاں باتاں دے وچوں حق تلاوت کہ کتاب دا تلاوت دا حق کی ہے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے تلاوت دا حق یہ ہے کہ جتھے جنت دا ذکر آئے نا، جنت دا، اوتھے بندہ رب کولو جنت دا سوال کرے، اور جتھے جہنم دا ذکر آئے اوتھے بندہ رب کولو جہنم دے بارے اندر پناہ دا سوال کرے۔ ان یہ جڑی بات ہے صرف اینی بات اگر لے لی جائے کہ اس طرح تلاوت کہ جنت دا ذکر آئے تے جنت دا سوال، جہنم دا ذکر آئے تے جہنم تو پناہ دا سوال، اور یہ صرف سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی بات ہی نہیں، بلکہ فرماندے نے کہ آپ صلی اللہ علیہ وسلم دا معمول ہے سی، آپ دی ذات گرامی دا معمول، آپ دا عمل ہے سی، آپ دی عادت ہے سی، کان اذا مر بآیہ رحمہ، کہ آپ صلی اللہ علیہ وسلم رب دا قرآن پڑھ دے، اذا مر بآیہ رحمہ، جدو آپ صلی اللہ علیہ وسلم رحمت دی آیت تو گزر دے، رحمت دی آیت تو گزر دے، سأل، اللہ ذوالجلال کو سوال کر دے، رحمت دا سوال، وَإِذَا بِآیَةٍ، جدو ایسی آیت تو گزر دے، فیہا عذاب، کہ ان دی اندر عذاب دا تذکرہ
تعوذ، پھر پناہ مانگ دے آپ صلی اللہ علیہ وسلم۔ یہ ہے کہ انسان تلاوت کرے اس طرح جس طرح حق ہے تلاوت کرن دا، اور حق کے تلاوت کے حوالے نال حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ تلاوت دا حق یہ ہے کہ کتاب جس چیز نو حلال کہے، کی کہے؟ توجہ ہے؟ جس چیز نو کتاب حلال کہے انہوں حلال جاننا، اور جس چیز نو کتاب حرام کہے انہوں حرام جاننا، اور کلمات نو ان دے مقام تے رکھنا، ان دے اندر تغیر و تبدل کوئی تبدیلی نہ کیتی جائے، یہ ہے تلاوت دا حق۔ اور اسی طرح سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ وہ فرماندے نے کہ تلاوت دا حق یہ ہے کہ ہر بات دی اتباع کیتی جائے، ہر بات دی اتباع کیتی جائے، کہ بندہ اس غور نال تلاوت کر رہے ہے کہ جس بات تو گزر رہے ہے جو ان دا تقاضا ہے اسی طرح کیتا جائے، یہ ہے تلاوت دا حق۔ اور اسی طرح امام حسن بصری رحمت اللہ علیہ وہ فرماتے نے کہ او باتاں قرآن اندر جیڑیاں محکمات یعنی ٹھوس مضبوط نے، انہاں باتاں تے یعنی انہاں دا حکم واضح، انہاں باتاں تے عمل کیتا جائے، اور متشابہات وہ باتاں جنہ چوں عام بندہ انہاں دا مفہوم حاصل نہیں کر سکتا، انہاں تے ایمان لے آندا جائے، اور وہ چیزاں جڑیاں مشکل نے سمجھنیاں انہاں چیزاں نو علماء دے سامنے پیش کیتا جائے، سمجھن واسطے علماء دے سامنے انہاں نو پیش کیتا جائے، یہ ہے تلاوت دا حق۔ اور اہل کتاب تلاوت نو سوچ کے کر دے، اور جیڑے بھی اہل کتاب یعنی تورات اہل تورات والے تلاوت سوچ کے کر دے، اور وہ لوگ صدقے دل دے نال یعنی دل دی سچائی دے نال قبول کر دے اس بات نو، او ایمان لے آن تے مجبور ہو جاندے، ایمان لے آن تے مجبور ہو جاندے۔ جس طرح حضرت کعب بن احبار اور حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اے لوگ یا انہاں دے نال جو اسلام قبول کرنے والے لوگ وہ ان دے اندر شامل نے۔ اور اسی طرح تورات انجیل نو نہ سمجھن والے، نہ سمجھ کے پڑھن والے اور انکار کرن والے، جو تورات اور انجیل دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے تذکرے موجود، انہاں تذکریاں نو نہ منن والے، انکار کرن والے لوگ، انہاں لوکاں نے نقصان کیتا ہے تے کندہ اپنا نقصان کیتا ہے۔ ورنہ کیا جنہ لوگاں نے آپ دے او تذکرے تورات انجیل دے حوالے نال نہیں مننے، تسلیم نہیں کیتے، اور انہوں چھپا لیا، نہ منیا، انہاں لوگاں نے نقصان کسے دا نہیں کیتا،
انہاں لوکاں نے اپنا نقصان آپ کیتا ہے۔ اور مفسرین دی باتاں تے اگر غور کیتا جائے تے ایسے لوگ جڑے کتاب پڑھدے ہویاں انہاں دی نیت ٹھیک اور پڑھ رہے نے تے غور کر کے پڑھ رہے نے تے سمجھ کے، ایسے لوگ اللہ پاک نے انہاں لوکاں نو ایمان دی دولت نال ہمکنار کیتا۔ ایمان دی دولت اللہ نے نصیب اندر کر دیتی، اور جنہ لوکاں نے ہدایت دی بجائے ان دی اندر تحریف کیتی، بدلے الفاظ نو، یا مفہوم کچھ سی تے کچھ دا کچھ کر دیتا، طویل کیتی، انہاں لوکاں نے نقصان اٹھایا، خسارہ اٹھایا۔ اور اہل کتاب، اگر اہل کتاب ایسا معاملہ کر دینے تے فرمایا کہ جڑے تلاوت دا حق ادا کر دینے، تلاوت اس طرح کر دینے جس طرح تلاوت کرن دا حق ہے، فرمایا اے لوگ نے ایمان لے آن والے، اپنی کتاب تے بھی تے اپنے تو بعد آن والی کتاب تے بھی ایمان والے اے لوگ نے۔ اور جنہ ایسا نہیں کیتا، انکار کیتا، بد نیتی نال، لا توجگی نال، لا پرواہی نال، توجہ نال، غور و فکر نال نہیں پڑھیا، فرمایا ان لوگوں نے خسارہ اٹھایا، نقصان اٹھایا۔ اعتباد اللہ کر رہے نے اہل کتاب دی۔ اگر دیکھیا جائے کیا آج ساڈی حالت کی ہے، اسی کس مقام تے کھڑے ہاں، کنے لوگ ایسے نے کہ جنہاں نے اس کتاب دا تلاوت دا جو حق ہے وہ ادا کیتا ہوئے، یا کنے لوگ نے جڑے اس قرآن دی تلاوت دا حق ادا کر رہے نے، حق ادا کرن دی اندر کہ انتہائی توجہ نال پڑھی جائے، سمجھ کے پڑھی جائے، غور نال پڑھی جائے، حلال نو حلال، حرام نو حرام، جائز نو جائز، نجائز نو نجائز، اور جو اندہ تقاضا اتباع دا انہوں تسلیم کیتا جائے، اس طرح کیتا جائے، جتھوں روکے رکیا جائے، اور بات اگر مزاج دے خلاف آئے انہوں چھپایا نہ جائے، بلکہ انہوں اسی طرح ہی رکھیا جائے، ان دی اندر تحریف یعنی چھپانا نہیں، بدلنا نہیں، طویل نہیں، کوئی ایسا معاملہ اختیار نہ کیتا جائے۔ اگر دیکھیا جائے انہاں لوگوں نے اگر تلاوت دا حق ادا کیتا، اللہ نے ہدایت نال ہمکنار کر دیتا، ہدایت دی دولت نال مالا مال کر دیتا۔ آج بھی اگر لوگ، کوئی بھی بندہ، مرد و عورت، جدو غور و فکر نال، سوچ نال، اچھی نیت نال، اچھے ارادے نال، ہدایت دی غرض نال انہوں سمجھن واسطے بندہ رب دا قرآن کھول کے ان دی تلاوت شروع کر دے وے، ان دے غور و فکر شروع کر دے وے، اللہ کو توفیق منگدا جائے، تلاوت کردا جائے، ایسا نہیں ہو سکتا کہ اللہ پاک پھر ان دے واسطے ہدایت دے رستے آسان نہ کرے۔ پھر ایسا ضرور ہوئے گا، ہدایت دے رستے آسان ہون گے۔ بڑی توجہ کرے جی اللہ دے قرآن تے۔ اللہ ذوالجلال نے بڑے پیار نال، بڑی محبت نال بات نو سمجھایا ہے، فرمایا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی، فرمایا او لوگ جنہاں نو اسی کتاب عطا کیتی تے او لوگ کتاب نو اس طرح پڑھ دینے جس طرح پڑھن دا حق ہے۔ اے پڑھن دا حق جیڑا کی ہے، اے بڑیاں ساریاں باتاں میں دس چکے ہیں، آگاہ کر چکے ہیں۔ پڑھن دا حق کی ہے۔ آج جو انہاں لوگاں دے رویے تورات نال انجیل نال سن، ادو بھی تے لوگ ایسے سن، کنے ہی لوگ ایسے جڑے پڑھنوں تیار ہی نہیں دے، اور کنے ہی لوگ ایسے جڑے پڑھ دینے تے برائے نام پڑھ دینے، پڑھیا تے لا توجگی نال، لا پرواہی نال، سمجھن دی کوشش ہی نہیں، سمجھن دی کاوش ہی
ہی نہیں، غور و فکر ہی نہیں۔ ایک تقاضا کی کردا ہے، یہ حکم کس بات دا دیندا ہے، یہ روک دا کس تو ہے۔ ایک کتاب دا جو تقاضا ہے اس طرح غور و فکر نہیں کیتا۔ اج انہاں لوکاں دی بات ہی نہیں، بلکہ اللہ فرماندے نے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی، کہ او لوگ جنہاں نو میں رب نے کتاب دیتی، اگر اللہ نے انہاں نو زبور، تورات، انجیل دیتیاں تے سانو اللہ نے سب تو عظیم کتاب قرآن عطا کیتا ہے۔ یہ عظمت والی کتاب اللہ نے سانو بھی عطا فرمائی ہے، تے ساڈا حق کی بند ہے؟ فرمایا یتلونہ حق تلاوتی، فرمایا او لوگ کہ جنہاں نو میں کتاب دیاں تے او اس کتاب دیاں تلاوتاں اس طرح کرن جویں کرن دا حق ہے۔ آج دیکھو مختلف معاملات سامنے آ رہے نے، کچھ ایسے بھی موجود نے جناب، کنی کثیر تعداد ہے مسلمان، مگر کنی کثیر تعداد تے انجی نکل جائے گی جدہ قرآن نو پڑھے ہی نہیں دا۔ اور پھر اگے بڑھئے تے دیکھیے کنے او لوگ نے جنہ ماڑا موٹا جیا پڑھے اور تلاوت کیتی نہ کیتی دے معاملے بھی موجود نے، اور کنے کو او لوگ نے جڑے تھوڑا جیا بہتر پڑھنا جاندے نے، یا انہوں جناب زیادہ اچھے تلفظ، اچھی ادائیگی، اچھے لہجے دے نال پڑھ دے نے، اور پھر کنے کو لوگ او نے جڑے اندے ترجمے تے غور و فکر کر کے پڑھنے والے، اور جو اندہ تقاضا ہے اس طرح کرنے والے، اندی اتباع نو سمجھن والے، حلال نو حلال اور حرام نو حرام، جائز و نجائز دے معاملے سمجھن والے، اے لا توجگی دا ہی تے جناب طریقہ کار ہے۔ قرآن بھی پڑھ رہنے تے شرک بھی کر رہنے، قرآن دیاں تلاوتاں بھی ہو رہی ہیں، حرام دے کم بھی ہو رہے، تلاوتاں بھی ہو رہی ہیں، نجائز معاملے بھی ہو رہے، قرآن بھی پڑھ رہے ہیں، اور سارے کم الٹے بھی ہوندے جا رہے ہیں۔ وجہ کی ہے؟ یتلونہ حق تلاوتی، فرمایا چاہیدہ ایسی کہ ان دی تلاوت انج کیتی جائے جویں حق کے ان دی تلاوت کرندہ، جدو انج کریں گے تے پھر سمجھو اولئک یؤمنون نبی، اللہ فرماتے نے اے لوگ نے جڑے اندے تے ایمان لے آن والے نے، اندے تے ایمان رکھن والے نے، اگر اس طرح تلاوت نہ کیتی تے پھر اس صف اندر شامل نہیں ہووان گے۔ اولئک یؤمنون نبی، اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بہت ساری باتاں تلاوت کرن دے حوالے نال، قرآن پڑھن دے حوالے نال بیان فرمایا۔ ایک حدیث اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے بیان فرمایا، اقرأ القرآن، فرمایا قرآن پڑھو، قرآن، فرمایا جدو قرآن پڑھو گے اندے پڑھن تے تانوں اجر دیتا جائے گا، اندے پڑھن تے تانوں اجر دیتا جائے گا۔ اور فرمایا ما انی، میرے آقا فرماندے نے اے نہیں میں کہندا کہ الف لام میم اے ایک حرف ہے، بلکہ فرمایا الفن الفن عشرن ولام عشرن ومیم عشرن وتلک ثلاثون، میرے آقا فرماندے نے الف دیاں 10 نیکیاں، لام دیاں 10 نیکیاں، میم دیاں 10 نیکیاں، اور یہ 3 نیکیاں بن گئیاں۔ میرے آقا علیہ السلام نے رغبت دلائی، رغبت۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے بڑی قیمتی بات کر دیتی ہے، اور غور و فکر والی بات، توجہ والی بات ہے۔ فرماندے کی نے جس گھر دے اندر قرآن پڑھیا جائے، کی پڑھیا جائے؟ جس گھر دے اندر قرآن پڑھیا جائے، قرآن، او گھر
اپنے رہن والیاں واسطے کشادہ ہو جاندہ ہے۔ جہے اتنے جی وسدے نے رہندے نا انہاں واسطے وہ گھر کھلا لگن لگ جاندہ ہے، بڑا ہی کھلا ہے، چاہے چھوٹا ہی ہوئے۔ گھر چھوٹا ضرور ہوئے گا مگر رب دے قرآن دی تلاوت دی برکت اینی ہے، فرماندے نے جس گھر دے اندر قرآن پڑھیا جائے، قرآن اس گھر جیڑا ہے رہن والیاں واسطے کشادہ ہو جائے گا، تے ان دے اندر اس گھر دے اندر بلائیاں زیادہ آن گیاں، اللہ دے فرشتیاں دا داخلہ ہوئے گا تے شیطان دا داخلہ بند ہوئے گا۔ یہ باتاں اگر غور کیتا جائے، اگر چاہنے ہاں قرآن دی تلاوت کرو، گھر دے اندر اہتمام کرو اس بات دا، تے فرمایا گھر کھلا ہوئے گا، بلائیاں زیادہ آن گیاں، فرشتیاں دا داخلہ ہوئے گا، شیطان دا داخلہ رک جائے گا، مگر نال ہی فرمایا او گھر جن دے اندر رب دا قرآن نہیں پڑھیا جاندہ۔ کنے گھر ایسے جس گھر دے اندر فرمایا قرآن دی آواز نہیں، قرآن نہیں پڑھیا جاندہ، او گھر چاہے کھلا ہی کیوں نہ ہوئے رہن والیاں واسطے وہ گھر تنگ ہو جائے گا، یعنی گھر ہی وڈ وڈ کے کھان لگ جائے گا۔ اندر فضا ہی ایسی گھر دے اندر لڑائی جھگڑے والی فساد والی فضا، او گھر کھلا ہون دے باوجود تنگی داما اور تنگی دا شکار او گھر ہو جائے گا، بلائیاں اس گھر چو کم ہو جان گیاں، فرشتیاں دا داخلہ رک جائے گا، شیطان دا داخلہ ہو جائے گا۔ اگر غور کیتا جائے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ ایک بات دے اندر فرمایا سب تو ویران گھر ہوئے جس گھر دے اندر رب دا قرآن نہ ہوئے، باقی ساریاں سہولتاں ہونا ہر چیز ہوئے مگر جس گھر دے اندر رب دا قرآن نہیں، فرمایا سب تو ویران گھراں چو گھر او گھر ہے۔ اور فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے گھرانوں قبرستان نہ بناؤ، جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جاندی ہے اس گھر دے اندر شیطان داخل نہیں ہوندہ۔ آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث اور بات ہے، اگر انسان نو ایسا یقین ہوئے تے پھر بات بنے گی کہ واقعی شیطان دا داخلہ رکے گا تے کس بات دے نال، ایک قرآن دی تلاوت دی برکت، ایک قرآن دی تلاوت دی برکت، فرمایا انہوں قبرستان نہ بناؤ، قبرستان دے اندر قرآن دی تلاوت نہیں، لہذا قرآن دی اندر تلاوت دا اہتمام کرو، تلاوت دا اہتمام کرو، جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جائے شیطان اس گھر دے اندر داخل نہیں ہو سکتا۔ اور اسی طرح حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دیاں باتاں جو بعد یاد آئی، فرمان دینے کہ جڑا بندہ اے جاننا چاہوے کہ کیا مینوں واقعی اللہ نال پیار ہے، چیک کر لیے، جیڑا بندہ ہے جاننا چاہے کہ مینوں واقع ہی اللہ نال پیارے، اس بندے نو چاہیے کہ اپنے آپ نو رب دے قرآن تے پیش کر دے وے۔ اگر قرآن نال پیارے تے سمجھے مینوں رب رحمان نال پیارے۔ ہن اگر پیش کر لیے جنہ اللہ خیر کرے 24 گھنٹے کدی ہاتھ ہی نہیں لایا قرآن نو،
24 ਘੰਟੇ 'ਚ ਕਦੇ ਹੱਥ ਨਹੀਂ ਲਾਇਆ, ਕਦੇ ਪੜ੍ਹ ਕੇ ਨਹੀਂ ਦੇਖਿਆ, ਕਦੀ ਐਸਾ ਹੈ ਨਹੀਂ, ਤਿਲਾਵਤ ਦਾ ਜ਼ੌਕ ਔਰ ਸ਼ੌਕ ਹੀ ਨਹੀਂ, ਤੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਤਸੱਵਰ ਕਰ ਲਈਏ ਕਿ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ। اور میں اگر چیک کرنا ہے تو اپنے آپ کو پھر قرآن تے پیش کرو تے جنوں ایندے نال پیارے سمجھے رب نال پیارے، کیونکہ کلام جیڑی ہے اللہ ذوالجلال دی کلام مخلوق نہیں دی، تے یہ تو ثابت ہی ہوئے گا جنوں ایندے نال پیارے انہوں عرش والے رب نال پیارے۔ اور بڑیاں ساریاں باتاں کردیاں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے ایک بات اس طرح دی بھی بیان فرمائی، فرمان دیکھی نے ایک بات دے اندر گفتگو کردیاں من احبا جیڑا بندہ ہے پسند کردہ ہے، من احبا ان یعلما کہ جیڑا پسند کردہ ہے کہ جان لوے انہو یحب اللہ ورسولہ کہ اس بندے نو اللہ نال پیارے ان دے رسول نال پیارے، فَلْيَنْظُرْ فَإِنْ كَانَ يُحِبُّ الْقُرْآنَ فَهُوَ يُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ۔ فرمایا کہ جیڑا بندہ ہے جاننا چاہتا ہے کہ مینو اللہ نال ان دے رسول نال پیارے، اس بندے نو چاہیے کہ وہ دیکھے اگر قرآن نال پیارے تے انہوں اللہ نال پیارے ان دے رسول نال پیارے۔ اور ایک کہنے والے نے بات بڑی پیاری ہور کی تھی اور بڑے پیار نال گل نو سمجھا دیتا۔ اج ساڈے چکر اج ساڈے معاملے کس طرح دے فرماندے نے حضرت سہل بن عبداللہ تستری رحمت اللہ علیہ فرماندے نے اللہ نال پیار اللہ نال محبت ایندی علامت ہے، ایندی نشانی یہ ہے کہ بندے نو رب دے قرآن نال پیار ہوئے۔ کس طرح پتہ چلے گا کہ رب نال پیارے؟ اگر اون دی کلام نال پیارے محبت سمجھو عرش والے رب نال پیارے۔ اور جس بندے نو یاد رکھو اے پیار رب دے قرآن نالے تے این دی علامت اے دی نشانی یہ ہے ایسے بندے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار ہوئے گا، تے جنوں آپ نال پیارے انہوں آپ دی سنت نال پیار ہوئے گا، تے جنوں آپ دی سنت نال پیارے او بندہ جیڑا ہے انہوں آخرت نال پیار ہوئے گا۔ اور او بندہ کہ جنوں آخرت دے نال معاملہ ایسا ہے تے پھر او بندے دی علامت و نشانی یہ ہوئے گی کہ اس بندے دی دنیا دے نال نفرت ہوئے گی۔ اور نفرت دی نشانی کی ہے ایسا بندہ دنیا نو حاصل کرے گا اونا کو جوڑے گا، اونا کو جمع کرے گا، اونا کو کہ جیڑی بندے نو چیز ذاتے راہ بندے نو آخر تک پہنچان دا ذریعہ بن جائے، بس ہوتے پہنچنا ہے۔ یہی نشانی یہی نہیں کہ ساری عمر ایتھے ہی کھپا دے وے، اینو جمع کردہ ہی بس۔ یہ نشانی یہ علامت ہے کہ رب نال پیار تے قرآن نال پیار ہوئے گا تے علامت ہے، قرآن نال پیار نبی دی محبت دی علامت ہے، نبی دی محبت دی علامت سنت نال پیار اے علامت ہے، سنت نال پیار آخرت نال پیار دی علامت ہے، آخرت نال پیار دنیا تو نفرت ہے، دنیا تو نفرت دی بات ہے کہ اونا کو زیادہ راہ اونا کو کٹھا کرو جیڑا بندے نو آخر تک پہنچان دا ذریعہ بن جائے۔ اور آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تا بڑی پیاری بات بیان فرمائی۔ میرے آقا فرماندے نے من سرہو ان یحب اللہ ورسولہ فلیقرأ فی المصحف۔ میرے آقا فرماندے نے جس بندے نو یہ خوشی لگ دیئے چاہ لگ ہے یہ اچھا لگ ہے کہ میں اللہ نال پیار کراں ہوں دے رسول نال پیار کراں، زبانی تے ہے نا سارے ہی چاہنے ایسی سارے
کہ پیار ہوئے خوشی ہے اس بات دی، کوئی نہیں چاہتا میرا پیار نہ ہوئے، مگر جیڑی بات آپ نے فرمائی نا پیار کرن دی، اندے تے غور کرنا وہ اسی کنے کو کرنے ہیں۔ فرمایا کہ جنوں پسند ہے، اچھی لگتی ہے بات، سرور والی خوشی والی بات لگتی ہے کہ اللہ نال پیار ہوئے، ان دے رسول نال پیار ہوئے، تے پھر میرے آقا فرماندے نے فَلْيَقْرَأْ فِي الْمُصْحَفِ، اس بندے نو چاہیے کہ او دیکھ کے رب دے قرآن دی تلاوت کرے، او دیکھ کے رب دا قرآن پڑھے۔ یہ ہے خوشی والی بات، سرور والی بات، سکون والی بات۔ اور اسی طرح میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بھی بڑیاں ساریاں باتاں بیان فرمائی، اور ان دے وچوں ایک ائمہ دے وچوں امام دی بات نے تڑپا کے رکھ دیتا۔ امام حسن بصری رحمت اللہ علیہ وہ فرماندے نے کہ جڑا بندہ اپنے آپ نو چیک کرے، اپنے آپ نو، من احب ان یعلم ما هو فلیورد نفسہ علی القرآن وَلْيَعْرِضْ نَفْسَهُ عَلَى الْقُرْآنِ۔ اور جیڑا بندہ چاہتا ہے میں اپنے آپ نو چیک کرا میں کس پانی دے اندر آ، میری اوقات کی ہے، میں کنے کو جوگا ہاں، اے بندہ اگر اپنے آپ نو چیک کردا تے فرماندے کی نے امام حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے فَلْيَعْرِضْ نَفْسَهُ عَلَى الْقُرْآنِ، اس بندے نو چاہیے اپنے آپ نو قرآن دے سامنے پیش کر دے وے۔ اگر قرآن کہے گا تو ٹھیک ہے تے بندہ ٹھیک ہے، اگر قرآن کہے نہیں نہیں تیرے اندر خرابیاں موجود نے تے پھر بندہ ٹھیک کس طرح ہو سکتا ہے؟ اپنی خرابیاں بندہ سامنے رکھ لوے، اپنے آپ نو رب دے قرآن دے سامنے پیش کر دے وے۔ اگر اپنے آپ نو قرآن دے سامنے پیش کر دے تے بندے نو پتہ چل جائے گا میری حیثیت کی ہے، میرا مقام کی ہے تے میں کنے کو جوگا ہاں، یہ پتہ چل جائے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے حدیث اندر بات نو بیان فرمایا، مگر ایسا اہتمام بڑا کم ہے، مگر عظمت نہیں زیادہ، فضیلت نہیں زیادہ، مقام بہت سارے، عظمتاں بڑیاں ساریاں، مگر کئیے بغیر کچھ کرن تو حاصل ایسا نہیں ہو سکتا۔ میرے آقا علیہ السلام نے حدیث اندر بات نو بیان فرمایا، آقا فرماندے نے کوئی قوم ایسی نہیں جیڑی اللہ دے گھراں چو کسے گھر دے اندر فرمایا کٹھی ہو جائے، یعنی لوگ کوئی ایسے نہیں اللہ دے گھراں چو کسے گھر دے اندر کٹھے ہو جان، اور کٹھے ہو کے کرنا کیے، کٹھے ہو کے کرنا کیے، فرمایا اللہ دی کتاب نو پڑھنا ہے اور اینو دہرانا ہے، اینو سمجھنا ہے، اینو سکھنا اور سکھانا ہے۔ لوگ کٹھے ویسے بھی ہوندے نے، بڑے بڑے اجتماع، بڑا بڑا کٹ، لوگاں دا جمع ہونا موجود ہے، مگر یہ مجلس کیسی برکت والی مجلس۔ آقا فرماندے نے اللہ دے گھراں چو لوگ جدوں کسی اللہ دے گھر اندر کٹھے ہوندے نے، قرآن پڑھتے نے، اینو سکھتے نے، اینو سمجھتے نے۔ اس حدیث اندر آقا علیہ السلام نے 4 عظمتاں ایسے لوگوں دی بیان فرمائی۔ فرمایا کہ لوگ ہونے جدو کٹھے ہو کے قرآن پڑھ رہے نے، قرآن اللہ نزلت علیہم السکینہ، اللہ پاک دی طرفوں ایسے لوگاں تے سکون نازل ہوندہ ہے، اللہ دی طرفوں ایسے لوگاں نو سکون نصیب ہوئے گا۔ اور دوسری بات میرے آقا فرماندے نے وغشیتہم الرحمہ، اللہ ایسے لوگاں نو اپنی رحمت دی لپیٹ اندر لے لیندہ ہے۔ مجلساں بڑیاں بڑیاں گندیاں بھی، بڑیاں بڑیاں بریاں بھی، بڑیاں بڑیاں خوشی والیاں بھی، بڑیاں بڑیاں غمی والیاں بھی مجلساں موجود نے،
مگر یہ مجلس بڑی انوکھی مجلس ہے کہ سکون دا طاری ہونا، اللہ دی طرفوں سکون دا ملنا، اور نمبر 2 اللہ اپنی رحمت دی لپیٹ اندر ایسے لوگوں نو لے لیندہ ہے۔ اور تیسرا اعزاز یہ ہے، آقا فرماندے نے ایسے لوگ جڑے نے وحفتہم الملائکہ، اللہ دے آسمانوں تو فرشتے آندے نے اور فرشتے انہاں لوکاں دے ارد گرد گھیرا پا لیندے نے، گھیرا سیڑاں دے فرشتے اور گھیرا پایا زہر معاملہ سلسلہ آسمانہ تک فرشتیاں دے گھیرے اندر اے مجلس ایڈی سعادت والی۔ اور چوتھی عظمت فرشتیاں دے پروٹوکول دیکھو کنا پیارا کہ گھیرے اندر ایسی مجلس نو لے ہے۔ اور چوتھی بات میرے آقا فرماندے نے وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ، فرمایا اللہ ذوالجلال انہاں بندیاں دا اے اللہ دے کسے گھر دے اندر کٹھے ہوئے جمع ہو کے قرآن پڑھ رہے نے، سکھ سکھا رہے نے، مگر عرش والا رب انہاں دا تذکرہ انہاں دے کول کر رہے ہیں جڑے اللہ ذوالجلال دے کول نے، جڑے اللہ دے کول نے، انہاں دا تذکرہ اللہ آسمانہ تے کر رہے ہیں۔ اور میرے آقا علیہ السلام نے اس حدیث دے اگلے الفاظ اندر بات بیان فرمائی، آقا فرماندے نے جس بندے نو اوندا عمل پیچھے لے جائے اس بندے دا نسب انہوں اگے لے جا سکدا، یعنی نسب بڑا اچھا ہے، بڑا اعلیٰ ہے، بڑا بلند نسب ہے۔ جی میں بنی اسرائیل دے آنے سی نا ساڑھے جو نبی بڑے اسی ہے ہی، ساڑھے جو نبی بڑے نبیاں دی لڑی، اور انہیں نبی کثیر تعداد ساڑھے آقا فرماندے نے اچھا نسب بندے نو اگے نہیں لے جائے گا اگر بندے دا عمل بندے نو پیچھے لے جائے تھے، عمل نہ ہویا تو پھر نسب اگے بڑھا سکتا نہیں۔ فرمایا مجلس ایسے اعزاز دے نال ایسے شرف نال منعقد ہے اللہ دے گھراں چوں کسے گھر دے اندر۔ اور اگلے حدیث دے الفاظ نے اور حدیث دے اندر میرے آقا فرماندے نے ہندا کیے، فرمایا قومو مغفور لکم، قومو مغفور لکم۔ اور جدو یہ مجلس ختم ہوندی ہے، یہ مجلس برخاست ہوندی ہے، ایندہ اختتام ہوندہ ہے، تلاوتاں ختم ہوئیاں، قرآن پڑھنا ختم ہویا، عرش والا رب آندہ ہے کھڑے ہو جاؤ، قومو مغفور لکم، کھڑے ہو جاؤ تو انہوں رب نے معاف کر دیتا ہے۔ ایسی پیاری مجلس، ایسا اعزاز اور ایسا شرف۔ اور دوسری حدیث دے الفاظ کی نے میرے آقا فرماندے نے جدو کسے گھر دے اندر کٹھیاں ہو کے قرآن نو پڑھیا سمجھیا سکھیا جائے تے ان دے بارے اندر حدیث اندر الفاظ کی نے آقا فرماندے نے قومو قد غفر اللہ لکم، کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ، مجلس ختم ہون لگی، فرمایا کھڑے ہو جاؤ، عرش والے رب نے تو انہوں معاف کر دیتا کی ذنوبکم، تو اڈے گناہوں معاف کر دیتا، وَبُدِّلَتْ سَیِّئَاتِکُمْ حَسَنَاتٍ، اللہ ذوالجلال نے کلے گناہ ہی معاف نہیں کیتے بلکہ تو اڈے گناہوں بھی اللہ نے نیکیاں بنا دیتا ہے۔ ایسا اعزاز ایسا شرف کدوں ملے گا جدو اللہ دے گھر اندر آواں گے رب دا قرآن پڑھن واسطے، رب دا قرآن سمجھن واسطے اعزاز ہوئے اے ملے گا۔ تلاوت ختم ہوئی نالی عرش والے رب دی طرفوں پیغام تو انہوں معاف کر دیتا ہے، تو اڈے گناہ معاف ہو گئے، اور فرمایا اللہ نے تو اڈے گناہوں بھی نیکیاں بنا دیتا۔ ایسا اعزاز کدو ملے گا جدو اسی ان دے اندر آواں گے، اس عظمت دے اندر، اس فضیلت دے اندر جدو آواں گے۔ اور ایک صحابی نو میرے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बातां होर भी कीतियां और उन्हां बातां दे विचों मेरे पैगंबर ने की बात बयान फरमाई। आका फरमांदे ने व तिलावतुल कुरान व तिलावतिल कुरान। ऐसे हाबी जिथे तू तकवा इख्तियार करना है, जिथे तू जिहाद दा मामला इख्तियार करना है, जिथे अल्लाह दे जिक्र नूं लादम पकड़ना है, उहदे चो ये चीज भी करनी है, रब दे कुरान दी तलावत करनी है, रब दे कुरान दी तलावत। फरमाया फा इन्नहू रूहुका फी फिस्समा व ज़िक्रुका फिल अर्ज़े। फरमाया कि जदों रब दा कुरान पढ़ेगा इंदी बरकत दे नाल, इंदी बरकत दे नाल तेरे वास्ते खुशगवारी दी फजा आसमाना ते पैदा हो जाएगी। तलावत इथे करेगा, अल्लाह खुशगवार माहौल तेरे बारे अंदर आसमाना ते पैदा कर देवेगा और तेरा जिक्र खैर होएगा और दुनिया के अंदर तेरा तज़करा भलाई दे नाल होएगा। एक कदों होया जदों रब दे कुरान नाल मुहब्बत पाई, रब दे कुरान नूं पढ़िया, उदों मामला होएगा। जदों रब दे कुरान नूं पढ़िया होएगा उदों ये चीज़ होएगी। और इसी तरह पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बहुत सारी अजमतां, बहुत सारी फजीलतां मेरे पैगंबर ने बयान फरमाइया। और हजरत खबाब बिन अर्थ रजी अल्लाह ताला ने एक बात बयान फरमाई, बड़ी ही प्यारी बात, बड़ी ही इंसान दे दिल नूं मुतवज्जो करने वाली बात। हजरत खबाब बिन अर्थ रजी अल्लाह ताला ने फरमाया कि ये तक़र्रब इलल्लाह मस्ततात, फरमाया कि अल्लाह दा कुर्ब हासिल करो, अल्लाह दा कुर्ब हासिल करो जिन्नी तुहाडे अंदर ताकत मौजूद है, जिन्नी हिम्मत मौजूद है, जिन्नी इस्तिताअत मौजूद है। नाल फरमाया वालम, जान लो अन्नका लन ततक़र्रब इलैहि बिशै। फरमाया इस बात को जान लो कि हरगिज तुसी किसी भी चीज़ दे नाल अल्लाह दा कुर्ब इस तरह तलाश नहीं कर सकते, हासिल नहीं कर सकते। अहब्बा इलैहि मिन कलामिही, अल्लाह जुल जलाल दी कलाम तो महबूब कोई ऐसा रास्ता नहीं, कोई ऐसा राह नहीं कि अल्लाह दी कलाम तो बढ़ के ऐसी चीज़ कि जेड़ी अल्लाह पाक दे कुर्ब तक तुहानू पहुंचा देवे। हजरत खबाब बिन अर्थ रजी अल्लाह ताला दी ये बात कि अगर अल्लाह दा कुर्ब चाहने आ कि अल्लाह दा कुर्ब मिले तो फिर अल्लाह दे कुरान नाल, अल्लाह दी कलाम नाल जिन्ना प्यार बढ़ता जाएगा, ज़ौक नाल, शौक नाल, तवज्जो नाल, लगन नाल, नेक नीति नाल, अच्छे इरादे नाल, अच्छे ख्याल नाल, अच्छी सोच नाल, अच्छी फिक्र नाल बंदा रब दा कुरान पढ़ना शुरू करेगा तो इंशाअल्लाह ये फिर अल्लाह दा कुर्ब इंसान नू हासिल होएगा। और इस बात दा तज़करा अल्लाह ने कुरान दी इस आयत अंदर फरमाया, अल्लज़ीना आतैनाहुमुल किताब यतलूनहु हक़्क़ तिलावती। फरमाया कि लोग जिन्हां नू असी किताब दिती उन्हां लोकां ने तलावत नू फिर इस तरह कीता जिस तरह करन दा हक है। हुण अगर बंदा पूरी जिंदगी गुजर जाए तर्जमा नहीं पढ़ता कुरान दा, तर्जमा नहीं पढ़ता, तो क्या इस बंदे ने नमाज शुरू की इन्हूं पता चलेगा जो कुरान पढ़ रहा है तो जन्नत का तज़करा है, तो जहन्नम का तज़करा है, इत्थे अजाब का तज़करा है, इत्थे ऐसा तज़करा है, क्या ऐसे बंदे नूं पता चलेगा? और बस औकात हालत ये होंदी है कि कारी हजरात या कोई भी मुकर्रर तकरीर करते कुरान पढ़ रहे अजाब दियां आयतां, अजाब दियां, तो वो कहते सुभान अल्लाह। हालत ये कदों हालत होएगी जो उस कुरान को समझना नहीं। वरना आप सल्लम जिहड़ा पढ़ते सी कि कुरान पढ़िया जन्नत का तज़करा, आप को जन्नत का सवाल, जहन्नम का, अजाब का, ते अल्लाह को पनाह, ये उदों से जो कुरान को समझ के इस तरह होएगा। ते बगैर समझों तो फरमाया अल्ले किताब भी इंज ही करते सी,
تے جے او بغیر سمجھن تو پڑھن تے بڑا مسئلہ، اسی پڑھیے تے کوئی مسئلہ نہیں، او قرآن تے یعنی اپنی کتاب تے غور نہ کرن تے بڑا مسئلہ، اور اسی نہ کریے تے کوئی مسئلہ نہیں۔ وہ اگر اپنی کتاباں تے جو کچھ انہاں اندر لکھیا اندے تے عمل نہ کرن تے او گمراہ، او غلط، اور اسی اگر نہ کریے تو کوئی مسئلہ نہیں۔ چاہیے یہ ہے کہ اس قرآن نو اس طرح پڑھیے جس طرح انہوں پڑھن دا حق ہے، پڑھن دا حق کہ اچھے انداز نال، اچھے لب و لہجے نال تلاوت نو سکھیا جائے۔ یہ نہیں مطلب کہ کوئی بندہ کہے میں سیکھ ہی نہیں سکتا، باقی سارے کام کر لیندہ ہے سارے، تے ادھر آ کے آکھے میں سیکھ ہی نہیں سکتا، ایسی احساس کمتری نہیں ہونی چاہیے۔ ہن جڑا بندہ ٹچ موبائل لے کے لوکاں نوں تصویراں سینڈ کر سکتا ہے، میسج سینڈ کر سکتا ہے، انہوں دی رپورٹاں لے سکتا ہے، دے سکتا ہے، تے وہ کہے میں قرآن نہیں پڑھ سکتا، اور باقی چیزاں تے صرف ایک ادھر لگن نہیں، انہوں ضرورت سمجھیا نہیں جا رہا، ادھر خیال ہی نہیں کہ ٹائم پاس ہو رہا ہے، بس ٹھیک وقت گزر رہا ہے، نہیں، یہ ہے حق کے تلاوت، ان دا اہتمام کریے۔ ایسے لوگوں اللہ نے کہا اے لوگ نے جڑے ایمان لے آئے نے دیتے، اے لوگ تے جنہ نے انکار کیتا، جو حکم سی، جو تقاضا سی، جو اللہ نے کیا روکیا نہیں رکے، انکار کر دیتا، اللہ نے قرآن اندر بات کہتی ہے اس آیت اندر فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ، اے لوگ خسارہ پان والے، نقصان اٹھان والے، ظاہر ہے دنیا اندر بھی خسارہ نقصان موجود ہے، اور پھر اگے قبر اندر، حشر اندر، اگلے معاملات اندر تے نقصان ہوئے گا ہی ہوئے گا۔ یہ احساس اپنے آپ اندر اسی پیدا کریے۔ اللہ پاک کو دعائے اللہ کتاب و سنت دیاں باتاں سن کے سمجھ کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔ تو پیارا اے پاویں نہیں مانے جنیا پھر بھی ہمارا اے، کھچ دی یہ ڈوری ویرا جھولے وچ پا کے، دین دی یہ لوری شیما نسلوں نہ چاچے بابے شک نہ کائیے، اساں تے تاں بھی جندڑی اے دے نہ لائیے، لبلی خدائی ویرا جولی وچ پا کے، دیندی یہ لوری شیما کہندی یہ شیما ویرے مل نہیں لب دے، کہندی یہ شیما ویرے مل نہیں لب دے، مینوں جو ویرا ملیا اے فضل نے رب دے، لٹ لئی خدائی میں تے پیار اے دے نل پا کے، لیندی یہ لوری شیما اللہ جڑیاں پینا ویرانو ترسیاں، شیما دی لوری سن کے اکھاں نے برسیاں، تو اونا نو ویر دے دے فضل فرما کے، دیندی یہ لوری شیما